پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی حکومت بھارت وچ آزادی صحافت تے بنیادی اصولوں کو لگاتار پامال کر رہی ہے، جس کی تازہ مثال حال ہی وچ مودی حکومت کی طرف تے فرانسیسی صحافی ونیسا ڈوگناک کو مقبوضہ جموں کشمیر وچ فلیش پوائنٹ بننے والے دوئے موضوعات تے اتے رپورٹنگ کرنے دے اتے بھارت چھوڑنے دے اتے مجبور کیتا گیا ہے۔ فرانسیسی صحافی کو بھارت چھوڑنے دے اتے مجبور کرنا آزادی صحافت تے اتے ایک اور حملہ ہے۔ صحافیوں دی عالمی تنظیم رپورٹرز ود آؤٹ بارڈرز دا آخنا ہے کہ بھارتی حکام دی طرف تے خاتون فرانسیسی صحافی کو ملک چھوڑنے دے واسطے استعمال کیتے جانے والے حرب بھارت وچ صحافیوں دے اتے بددے ہوئے ظلم ستم دی علامت ہے۔ تنظیم دا آخنا ہے کہ فرانسیسی صحافی دی جبری بے دخلی بھارت وچ آزادی صحافت دے اتے کریک ڈاؤن دی نشانی ہے۔ فرانسیسی صحافی ونیسا ڈوگناک جنہاں سن 20 سالاں دے زیادہ عرصے تک بھارت وچ صحافتی ذمہ داری انجام دیتی ہے، انہاں کو مودی حکومت کے خلاف اپنی تنقیدی رپورٹ کے اتنے بھارتی حکام کی طرف سے دھمکیاں کا سامنا کرنا پی رہا ہے۔ ایک بیان وچ ونیسا ڈوگناک سناخیا ہے کہ وہ اتھرواں دے نال اپنی بے دخلی دا اعلان تحریر کر رہی ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر اور بھارت وچ صحافیوں کو پریشان کرنے دے واسطے مختلف دھمکی آمیز حربے استعمال کر رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر اور بھارت وچ میڈیا اور صحافیوں کو ہندوتوا لینڈ دی پیروی اختیار کرنے دے تے بہت زیادہ دباؤ دا سامنا کرنا پی رہا ہے۔ بھارتی حکومت میڈیا کو مقبوضہ جموں کشمیر اور بھارت وچ آزادی صحافت کے بنیادی اصولوں کو پامال کر رہی ہے۔ بھارت وچ صحافیوں کو حکومت کے خلاف تنقیدی بیان چلانے اور رپورٹنگ کرنے دے اتے ہندوتوا طاقتوں دی طرف تے دھمکیاں دا سامنا کرنا پی رہا ہے۔ مودی دی قیادت وچ بھارت عالمی پریس فریڈم انڈیکس وچ لگاتار تنزلی دا شکار ہے۔ مودی حکومت دا تنقیدی آوازوں کو چپ کرانا ہندوتوا نازیزم دی یاد تازہ کرتا ہے۔ مودی اور اس دے مددگار بھارت وچ آزادی صحافت دا گل کٹنے دے اپنے جرائم کو چھپا نہیں سکتے۔ بھارت وچ آزادی صحافت تے حملہ عالمی صحافتی تنظیماں دے واسطے جاگنے دا وقت ہے۔